کپڑے تاں ہالی تائیں سینے نوں، تے پتہ نہیں کدے رہ گیا میرا گھر والا، ہالی تائیں کوئی نہیں آیا۔ اللہ سائیں زبان تاں کائی نہیں سو دتی، پر چلو جیویں دا وی ہے میرے نال تاں چنگا ہے، میرا تاں خیال رکھیندا ہی ہے۔ آ جاندا تے روٹی پکی پئی آ سو آ کے کھا لیندا۔ ایویں ٹھڈی ہو جاوے تے چنگی تاں لگدی نہیں سو، لیکن آہندا تاں مینوں کجھ وی نہیں، لیکن مینوں تاں پتہ ہے نا اس دی ناپسند تے پسند دا۔ چلو جس ویلے آ گیا مڑ آکھس تے گرم کر کے چا دیساں تے جا کے ہر شے کونج لواں۔ کی ہوئے؟ کم شم کوئی نہیں لدھا؟ تے سر نوں پیڑ چڑھی ہوئی ہے۔ ہلا چلو خیر ہے، نہیں لبھا تاں منہ کیوں بھیڑا کیتی ودا ہے؟ نہیں لدھا تے پریشان نہ ہو، ہس تے سہی، نالے بہو ایتھے۔ ہک تاں توں ہے نا، گھابرنا میں آں، لیکن گھابریا ہویا توں ہونا۔ میں تینوں آہندی پئی آں بھئی چلو ہن نہیں کم لبھدا پیا تے اللہ کرسی، اللہ چنگیاں کریسی، لبھ جاسی۔ سمجھ آئی ہے نا؟ اپنیاں گلاں نہیں بندیاں، ٹینشن نہ لئی کرو، سمجھ آئی ہے نا؟ ایویں تینوں کجھ ہو جاسی تے مڑ میں کدے جاساں؟ السلام علیکم باجی۔ وعلیکم السلام۔ تے بھائی کیویں آئے ودے ہو؟ خیر تاں ہے؟ باجی چودھری نی، میں ادوا محمد حسین ہوں۔ اور بندہ چاہیدا کوئی نہیں نوکر۔ ہے شکر ہے۔ ہاں میرا بھرا ہے نا، ایہہ میرا گھر والا ہے تے کم مینوں اگے کوئی نہ لبھدا پیا سی تے اگے ای دعائیں پئے کردے سے بھئی کوئی کم سانوں لبھ جاوے تے میں اپنے گھر والے نوں چھڈا دیساں۔ کتھے چودھری حسین دا گھر رہ گیا؟ آؤ باجی، میں تہانوں نال لے جانا اودے ڈیرے تے۔ اچھا چل میرا بھرا، سانوں وکھا کدے ہونا۔ وقاص بھرا، کوئی نہیں نوکر لبھدا پیا، تیرے ذمے وی لایا اے، مڑ توں وی کوئی نہیں کیتا۔ یار بھائی، کوئی ڈھونڈ دیندے ہاں جی۔ ایہہ تاں ہفتہ ہو گیا ایسے گل نوں، تینوں پتہ ہے ہک ہک دینہہ بڑا اوکھا۔ نہیں، دھمی تے کوئی کر لیساں، لبھ جاسی۔ کوئی کر دے یار، تینوں پتہ ہے۔ چھوہر نوں آکھیا تے اس آکھیا میں دھمی آمساں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ جی، ہک چھوٹی جہی عرض آہی جی۔ جی، حکم کرو۔ سنیا ہائی تہانوں ملازم دی ضرورت ہے، بندہ تساں رکھنا ہائی سیڑھی تے۔ ایہہ سانوں چھوہر دسیا بھئی چودھری حسین، بھئی بندے دی اوہنوں ضرورت ہے تے ایہہ میرا میاں ہے تے ایہہ جی گونگا ہے، لیکن اونج ایہنوں ساری سمجھ ہے، مطلب گل سن وی لیندا ہے تے کم وی سمجھ لیندا ہے، لیکن بس اس توں بلویندا نہیں جی۔ تے سانوں بہت زیادہ مجبوری، اگر تسی اینوں رکھ لوو تاں۔ جی، اگے کم تاں ایہہ کردا رہیا گیا۔ ہن تسی اپنی گل دسو بھئی، تسی رکھ لیسو یا نہیں؟ رکھ لیساں، کیوں نہیں؟ کم شم صحیح کردا؟ ہاں جی، کم شم صحیح کردا ہے گیا۔ اچھا۔ ہاں جی۔ تے اگے کتھے کتنی تنخواہ لیندا رہیا؟ اگے جی تنخواہ تاں 20,000 روپیہ لیندا رہیا، لیکن انہاں ظالماں سانوں کڈھ چھڈیا تے دو ترے مہینیاں دی تنخواہ وی کوئی نہ دتی۔ تے ظلم وی اتوں ایہہ شودے تے بہوں کریندے ہن، ماردے وی ہن تے کٹدے تے ٹائم تے روٹی وی کوئی نہ ہن جی دیندے۔ تے جی 5000 روپیہ، 5 لکھ جی اساں ایڈوانس we لینا ہے گیا، جیہڑا اودے اساں دیونا ہے گیا، تے او اساں پہلے لے لینا ہی نے جی۔ چلو، او وی کوئی کردے آں، ایہہ دسو بھئی تساں ایندے نال رہنا؟ ہاں جی، میں نال ہی رہنا، میں ہور کدے جاونا؟ ظاہری گل ہے، میرا گھر والا ہے تے میں روٹی ٹکر دا کاں اینوں جی کر کے دیونا ہے؟ ایندے نال جی میں ہی رہنا ہے، میں روٹی ٹکر دا جی کاں کرنا؟ تے ساڈی ماں ہائی، او تاں دنیا توں ہی وگ گئی سانوں چھڈ کے۔ تے باقی میری واسطے ایہہ میرا آسرا ہے تے ایندی واسطے میں آں، تے ہور تاں دنیا تے جی ساڈا کوئی نہیں۔ تے باقی جیویں تہاڈا حکم ہویا، اسی دوویں تابعدار سوانی مرو، جیویں تساں آکھیا اسی اونجے کرساں۔ وقاص او جی۔ پتا اٹھی انہاں نوں پیسے لیا دے، 5 لکھ روپیہ۔ لیان دینا جی۔ ہاں، تے تسی جیہڑا ہے نا، صبح جی، جی۔ پیسے چھوہر تہانوں لیا دیندا۔ صبح میں ٹائم نال آ جاوے، صبح لا کم تے جیہڑا۔ چلو ٹھیک ہے جی، ٹھیک ہے، مہربانی جی۔ پریشان نہ ہو جاؤ تسی۔ ٹھیک ہے۔ میں جاواں جی، لیان دیواں؟ وگ جانا، ایہہ دسو بھئی تینوں کوئی پسند آیا نہیں کوئی؟ ہن جی پسند تے آیا جی۔ اللہ خیر کرسی جی، مڑ کم کرنا ہی نے۔ گل تاں مینوں وی بڑی پسند لگی ہے۔ چھوہر وی نال ہے جی۔ ہاں، نہیں، چھوہر دا مڑ کیہڑا اساں دا کم لینا سانوں انہاں دے۔ او گنگا بندہ نہ وی کرے، مڑ ان تک سا ہے نا، مڑ اس تے کرنا ہی کرنا۔ آ گئے ہو سرکار؟ ہاں، آ گئے۔ کیویں بھوانا جیہڑا ہے، اس تہاڈی جان چھڈ دتی؟ ہاں، چھڈ دتی جان۔ تینوں تاں ہوئی کائے نہ، تینوں پتہ بھئی اوتھے ودا چودھری آپ ہی کرنے نا۔ جتھاں تے راہک نہیں لبھدا، اللہ کیتا ہن اج لبھ گیا۔ ہاں، مینوں پتہ لگ گیا تے او مینوں ٹکر گئے نو۔ ہک گل تاں مینوں دسو، تاں ہی تاں میں آہنی آں، اتنی تیرے منہ تے خوشی کیوں ہے؟ او توں راہک رکھنا کہ توں او مشٹنڈی رکھنی ہے، ہیں؟ تینوں کی لگدا کہ مینوں پتہ کوئی نہیں؟ سچ آہندے نے بھئی سوانیاں دا نا کھتی اچ ہی عقل ہوندا ہے۔ تے اوندی او سوانی اوسو لے کے آونی، او ہور اوسو کدے چھڈ آونی ہے؟ بھاویں میری کھتی چ عقل ہے تے بھاویں میرے دماغ چ عقل ہے۔ میری ہن گل سن لے، نہ میں اتھے اونوں رکھنا ہی تے نہ میں رہن دیونی ہے۔ کملیے، ہن تاں 5 لکھ وی اسی دے بیٹھے ہاں۔ دس، توں انھا ہاں ہے، توں کملا ہاں ہے، توں میتھوں پچھیا ہے کہ ہک واری میں اوندے نال وی گل کر لواں؟ مڑ تینوں تاں مغروری ہوئی نا، اوہ چودھریاں والی تے پیسے پا والی، سوانی دی تے کوئی اہمیت ہی نہیں نا۔ ہن توں کیویں خوش ہیں، توں مینوں دس۔ میں ہن جیویں وی خوش ہاں نا، توں میری خوشی چھڈ۔ ہن توں اپنی خوشی ویکھ تے توں ہن پیسے دے بیٹھا ہیں، تے ہن انہاں توں کم کروا تے ہڑسی تے رنگ کڈھسی، جیہڑی ہوئی مڑ پچھے ویکھی جاسی۔ ہاں، تیرے تے منہ تے آئے کھلے نہیں، ہس ویکھ۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کی حال ہے باجی، ٹھیک ہو؟ ہاں جی، ٹھیک ٹھاک۔ اے جی تہاڈی بیگم ہے؟ ہاں جی، اے تہاڈی چودھرانی ہے۔ تے تساں تے کل آونا۔ ہاں جی، کل ہی آونا ہی تے اسی ذلیل ہی اوتھے بہوں آسے۔ تے اساں پیسے انہاں دے چھڈے تے اسی اجو آ گئے آں تے سامان اساں آکھیا کل چا لیساں۔ تے کم جی دسو چا کدے ہی نے تے جیہڑا کروانا ہی نے میں اینوں دس چھڑے۔ آ چودھرانی توں پچھ لو، جیہڑا کم ہے تہانوں دسے اوہ کرنا ہے۔ اور باجا، تہانوں گھر وکھاواں جتھے رہنا ہی نے۔ باجا۔ اے بوہے نے دوویں، اے چولہا ہے، کسے ٹائم میں اتھے چاہ شاہ پکا لیندی ہاں۔ تے کپڑے میرے وی دھونے نی، چودھری دے وی دھونے نی، تے جیہڑا نالا بنھنا ہے، او تینوں چودھری سمجھا لیسی۔ تے 15,000 تنخواہ نے، اس وچ گزارا کرنا نے، ادھی تہانوں دیندی رہنی ہے، تے ادھی کٹیندی رہنی ہے۔ ٹھیک ہو گیا، ہے تے جی ایہہ زیادتی، لیکن ٹھیک ہے۔ ٹھیک ہے، مڑ تسی سوچ لو، میں جاندی ہاں۔ ہے تے ایہہ انہاں نال وی کم ڈاڈھا۔ اوتھے 20,000 تاں ڈھیندی آئی ہے نا، ایتھے تاں 15,000 وی پیا دین تے او وی اوندے چوں مہینہ پورا گزارا کر کے لیاونا تے اوندے چوں انہاں کٹنی وی ہے۔ پتہ نہیں کی بنسی تے کی نہ بنسی۔ بہرحال چلو ہن آ گئے آں تے انہاں پیسے دتے نو، ہور توں سانوں کتوں لبھنے وی کوئی نہیں۔ تے جیہڑا آکھے نا کم شم او کر لویں، ہیں؟ صحیح ہے۔ ہن انج کرو، توں کم تے وگ جا، مال ڈنگر دی کر لا، تے میں اتھے ہی مڑ کے گون پکا لینی آں، کوئی کھاون پیون دا کر لے۔ ہاں، ٹھیک ہے۔ چودھری تاں ہے ٹھیک او، لیکن جیہڑی اوندی سوانی ہے نا، او سوانی مینوں نہیں ٹھیک لگدی پئی۔ اللہ جانے پتہ نہیں اس کیہڑا توت کھلا کرنا تے اس پتہ نہیں ساڈے نال کرنا کی ہے۔ مینوں تاں ایہہ وی کوئی نہیں سمجھ اس دی آندی پئی۔ اے بے غیرت ہے، دو دو چا کے ٹرے، چار چا لا۔ صبح دا توں آیا ہویا، ایہو کجھ کیتے، تینوں آکھیا اندر سٹ، توں باہر سٹدا پیا۔ تینوں میں روکیا وی ہاں؟ ہاں؟ چار چار چا کے لے جائی دے۔ او توں چار چار لے آئی دے۔ سٹ آ۔ ہٹ ہو، دو ہور چا لیا، پوریاں کرنیاں نے اوتھے۔ ارے پا بنھے ہوئے نہیں۔ چل، چل، چا لیا۔ چار چار لے کے آ، چار چار۔ اگاں، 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 ترکھا، ترکھا، ترکھا اگاں دفع ہو۔ چا لیا، ایدوں مڑ اتھے کھلو، کی لبھن لگ پوندا؟ آ پہلا چا پروں۔ اوئے، ایتھوں چا، اوئے، ایتھوں چا۔ ایتھوں چا، تینوں میں آہندا پیا۔ جلدی آ، جلدی آ، مڑ، مڑ، مڑ میں اکٹھا ہو گیا۔ اگاں ترکھا ہو۔ چا لیا اورا۔ چا، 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 چا۔ دو ہور چا، دو ہور چا۔ چا لگا۔ بھنیاں وی نیں۔ لے جا سٹ آ۔ اوئے اگاں دفع ہو۔ چوہدری صاحب، اج تاں غریب تے بہوں ظلم کرن لگا۔ اوہنوں دھمی گھلیا، سر دوپہر ہو گیا، تو ہک ہک اٹ، ہک ہک اٹ لا کے ٹریا، 5 لاکھ ایندا میں ایڈوانس دتا ہویا۔ سردار صاحب، میری گل سنو، اور آؤنا اتھے، او سنا گل، میری سنو، میری گل آئی سنو۔ اللہ تعالیٰ دی لاٹھی بڑی بے آواز ہے۔ اچھا۔ چلو، 5 لاکھ غریب نوں توں دے چھڈیا، او بے زبان ہے۔ انہاں دی ماں مر گئی، پیو مر گئے نے، اے ظالماں دے ہتھیں آئے لگے۔ انہاں تیرے کول 5 لاکھ چا کے انہاں نوں دے کے تیرے لوہ لا کے آئے نو۔ تے بڑا کوئی خوف خدا دا کرو، اے بہوں نہایت غریب ہے نے۔ اچھا۔ تے اتنے ظلم کریندا پیا ہے، اے اللہ تعالیٰ نوں اے ظلم پسند نوں۔ اچے بول نہ بولو۔ صحیح ہے۔ اللہ تعالیٰ ہمیشہ نیویں ٹیہہ نوں پھل دیندے۔ تے بڑا توں کیہڑے کماں تے لگا؟ ایں جگہ جا اٹاں چا لیا۔ اگاں اٹاں چا لیا۔ اے جیہڑا نا، اے آرام نال انہاں نوں گل سمجھ نہیں آندی۔ توں انہاں راہکاں نوں نہ جاندا۔ چوہدری صاحب، او تہاڈی گل ٹھیک ہے، لیکن تیرے دل رحم کوئی نہیں۔ اللہ تعالیٰ نے جان کونوں دینی، کیڈی گرمی ہے۔ تے او بیچارہ ویکھ نا۔ کی ویندا پیا، اگاں لے جا۔ چلو ٹھیک، اپنی موجاں مار۔ ظلم دا بدلہ ظلم ہی دھمی بڑیا اینوں ریاض گھلیا، توں وی اگاں، چلو تیری گل وی چنگی ہے۔ اوہنوں صبح گھلیا، صبح۔ او صاحب کی حالی 100 اٹ وی نہیں اکٹھی کیتی۔ چلو تیری مرضی چوہدری یار، دل بڑا بھیڑا ہو گیا۔ واپس کرنا۔ اوئے اورا باجا کی مڑ بن گئی ہوئی؟ پتہ نہیں حالی تائیں آیا کوئی نہیں۔ کم کتنا کو رہ گیا اس سوں۔ آ جاندا تے مڑ ٹکر اوہنوں دینی آں، سر پھٹدا پیا میرا تاں۔ واہ بھائی واہ، بڑیاں عینکاں شینکاں لا کے تے توں تاں مینوں لگدا میں اتھے چودھرانی بنی ہوئی ایں۔ کیوں خیر ہے، میں تیرے اتے چودھرانی والی کیہڑی گل کیتی ہے؟ ایدے او باہو، اے دسو تے کپڑے میرے دھوتے نیں؟ کوئی نہیں، تیرے کپڑے دھوتے، ہن دھو لینی آں۔ ایتھے تینوں آکھیا باہو، مینوں بہون دے۔ اے لے بہو جی، میں کوئی پیا نہیں آں بھئی تسی نہ بہو، بہو۔ اے دسو، چل میں بہندی نہیں تیرے کول، میرا بہون دا تک وی نہیں۔ اچھی گل ہے۔ اے توں نوکر بنی ہوئی ہے کہ توں چودھرانی بنی ہوئی ہے؟ پہلی گل تے اے ہے کہ نوکر میں تیری کائے نہیں موں، نہ میں تیرے گھر والے دی نوکرانی تے نہ میں تیری نوکرانی۔ میرے گھر والے پیسے لائے ہون تے او تہاڈا کم کردا پیا، میں کیہڑی شے دی تیری نوکر ہاں؟ اے دسو، اپنی اوقات وچ رہ کے گل کرو تے آ جیہڑی آنی ہے نا، اے میرے اگے پٹ نہیں، میں کڈھ کے کتے وگا چھڑساں۔ تے جیہڑا تیرا جنڈا میں ہک نہ سر تے چھڑیساں۔ میرے پہلے کپڑے دھو، اٹھی دانت نال، تے مڑ بہویں۔ پہلی گل تاں اے کہ توں چودھرانی ہے تے اپنے گھر، میرے اُتے چودھرانی لگن دی تینوں ضرورت کوئی نہیں، تے شاید توں مینوں حالی جاندی وی کائے میں تینوں آہنی آں، میرے اگے بکواس نہ کر۔ بکواس تاں توں میرے کول آ کے کردی پئی ایں۔ کی آہندی پئی ایں؟ کی آہندی پئی ایں؟ چل دفع ہو جا میرے کول، میں نہیں تیرے کپڑے دھوندی، کی کرسیں توں؟ تینوں میں عزت نال آکھیا کہ میرے توں ہتھ نہ اٹھوا۔ توں کی کریسیں ہتھ اٹھا کے؟ تہاڈے کول پیسے والے بندے کول ہوندا کی ہے؟ اگلے بندے دی نہ کوئی عزت تساں سمجھنی، نہ کوئی تہاڈی اپنی عزت ہوندی ہے۔ تیری اوقات کی ہے میرے نال گلاں کرن؟ میری اوقات نہیں تے تیری وی کوئی اوقات نہیں۔ وعلیکم السلام۔ چودھرانی، کی حال ہے؟ ٹھیک ٹھاک۔ تے کیوں کھپدے پئے ہو؟ خیر تے؟ اے کل دی آئی ہوئی نوکرانی اج میرے اگے بکواس کردی ہے تے اگوں میرے ہتھ چیندی ہے۔ چودھرانی، تسی کوئی ہتھ ہولا رکھ لو۔ اودے میں گیا چوہدری کول، انہاں دا کم ہے مینوں، تے او آہندا ہے کہ رہو گونگا۔ او بیچارے نوں او چاٹاں مار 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 کے تباہی لا کتا تے تتے سر دوپہر۔ میرے گھر والے نوں چاٹاں ماردا پیا؟ تے اس کوئی ایہو جہا کم کیتا سی تے چاٹاں جھلدا پیا نا۔ جتنی اے بدتمیز ہو، اس توں ودھ بدتمیز ہو۔ تہاڈے توں علاوہ تہاتوں زیادہ کوئی بدتمیز نہیں ہو سکدا۔ تے میرے گھر والے دا مینوں پتہ ہے، او بدتمیز کوئی نہیں۔ ضرور تہاڈی، میں ہن تینوں کی آکھاں؟ ہے تاں توں چودھرانی، لیکن چودھرانی دے قابل توں ہے ہی کوئی نہ۔ ہک منٹ ٹھہر نا۔ چودھرانی، میری گل سن لا، اوندے نال ہی میں گل کیتی تے اتھوں آیا چوہدری۔ تے اچے بلارے نہ بولے کرو، اے اللہ تعالیٰ نہیں پسند ہو۔ ریاض، تینوں پتہ نہیں، تے غریب انہاں نوکراں دی جتھے اوقات ہووے نی، انہاں نوں اوتھے ہی رکھنا چاہیدا۔ نوکر ہونا کوئی جرم نہیں۔ کوئی مصیبتاں مارے بندے نوکر بندے نے۔ اے کوئی ضروری نہیں ہوندا بھئی انہاں دی شکل نہیں یا انہاں دے کپڑے نہیں صحیح، اساں وانگ انسان ہی ہیں نا۔ اصل پتہ ہے بھائی ریاض، میں تہانوں جاندی تاں کوئی نہیں، پہلی واری ویکھیا، ملاقات تہاڈے نال ہوئی تے اچھا لگا کہ تہاڈے چ انسانیت ہے، تہانوں بندے کمندے دے پتہ ہے۔ انہاں کول، چودھریاں کول پیسے آ جاون نا، تے انہاں نوں اصل اپنی اوقات ہی بھل جاندی ہے، انہاں کسے دی کی اوقات کرنی ہے۔ میرے کول بکواس نہ کرو، میں حالی تیرا لحاظ کیتی۔ توں میرا کی، توں میرا ونجا کی سکدی ہے؟ توں مینوں پہلے ایہہ دس، توں لحاظ میرا کیتی کی کھلوتی ہے؟ ہن ایہو جیہے لوکاں نوں عزت دکھدی ہے؟ میری گل سنو، کوئی گزارا کر، توں ایہہ وی بیچارے مصیبتاں مارن ہوئے۔ جو ہن تہاڈی لوہ لے کے آ گئے نو، پچھوں پتہ نہیں کیڈے دکھیارے بندے نیں، کیڈے دکھ جھال کے آئے کھوتے نیں۔ تے نہ کھادے کرن روپیے تے نہ سزا بھوگی کرن۔ تے تہاڈے ہتھ بنھے ہوئے ہوندے نیں، تسی آپے اپنا کر لیا کرو کہ تسی رکھدے ہی کسے نوں کیوں ہو؟ تہانوں اسیں پہلے دینے آں تے تاں رکھدے آں، اللہ واسطے نہیں رکھدے۔ تہاڈی اوقات ایہی ہے کہ تسی آپ ذلیل ہوو۔ تہاڈی اوقات دا تہانوں پتہ ہونا چاہیدا کہ چسکے نہ کیتے کرو۔ ہلا رولا کڈھو ثنا۔ ایہہ وڈے بندے جیہڑے نا، ایہہ ظالم بندے ہوندے، انہاں نوں پیسہ اگے، انہاں نوں عزت اگے نہیں، نہ کوئی غریب بندے دی عزت کرنی کہیں، جے اگر انہاں کسے دی کرنی نہیں تے انہاں دی عزت کہیں کرنی ہے؟ تے میرا بھرا اینوں آکھ، میریاں اکھیں توں فی الحال دور ہو جاوے۔ تیریاں اکھیں دے سامنے رہنا وی کوئی وی نہیں چاہندا۔ میری گل سن، میری بہن، میں تیرے نال گل کرنا، او میری سائیڈ توں گل سنو نا۔ ہاں بھائی، میں اک منٹ جتی پا لواں۔ پا لو۔ کتنی بدتمیز ہے تے اوندا گھر والا وی۔ زیادہ نہیں۔ اوندا گھر والا وی اتنا بدتمیز ہونا، صحیح حسین کیتا، پر جیہڑا میں سوچدی ہاں نا، او تاں دور دور تائیں میں نظر ہی کاشا نہیں آئی۔ گڈ ہو گیا۔ ہاں جی بھائی ریاض۔ ثنا بہن، جس لے میں تیرے گھر جا کے حالت ویکھی، اتنا میں دکھ لگا نا، دل میرا روندا رہیا، جیہڑی اوہدی حالات چودھری کیتی کھوتا ہے۔ جے تینوں دسن آیا، تے اگاں تیری حالات ویکھ جیہڑی چودھرانی تیرے نال کار کیتی کھوتی۔ بھلا میری بہن، چوکھے نہ کنجراں کول پیسے لے نے۔ بھلا انہاں کولوں 5 لکھ اساں ایڈوانس لیا ہویا تے لیکن ہن میں نیت لئی ہے کہ نہ ہی انہاں نوں میں پیسے دیونے تے نہ ہی انہاں کول اساں دوواں سوانی مرد رہنا۔ توں چپ کر میری بہن۔ میں ہر سال نا اپنا جتنا رزق آوے نا، اوہدے چوں حصہ میں اللہ واسطے کڈھیندا ہاں۔ تے 6-7 لکھ میرے کول جمع ہویا پیا۔ اچھا۔ تے میں اپنی بہن تے نا ایہہ بھلا کرنا، میں تیری خاطر اوہ 5 لکھ تیرے سر توں وہا دینا۔ صرف توں مینوں دعا دے چھڈیں، انہاں ظالماں کولوں چوکا چھڑا لا۔ بھائی، ایہہ تاں تیرا بہت وڈا احسان ہے جیہڑا توں میرے تے کردا پیا۔ پتہ نہیں میں ساری زندگی احسان تیرا لاہنا کیویں۔ ہک انجان بندے واسطے 5 لکھ روپیہ تسی دیون واسطے تیار ہو۔ تے بھائی، اللہ تہانوں اس توں باہلا رزق دیوے۔ تساں میرے بارے سوچیا، غریب دے بارے سوچیا ہی نہیں، تے اللہ پاک ویکھو تہانوں کیویں رنگ لیندا ہے گیا۔ غریب دا وسیلہ بندہ بنے نا، تے او رب العزت خود دیندا ہے۔ اوہدا اجر اللہ تعالیٰ خود دیندا ہے۔ میرے مالکا، ایہہ غریب عورت ہے، ساڈی تاں بہن ہے، تے ایہدا گھر والا گونگا ہے۔ ویکھو نا، بے زبان ہے، اتنے ظالم، اتنا ظلم کریندے پئے نو، او بیچارے مجبور ہن۔ دوئی گل ایہہ وی ویکھو کہ میرے گھر والے نال او انج بدتمیزی کریندا پیا، لیکن اس مینوں دسیا ہی نہیں ہے۔ اس ایہہ سوچیا بھئی میری سوانی نوں تکلیف نہ ہووے یا اینوں دکھ نہ ہووے۔ او ظلم اوہدے برداشت کردا پیا، لیکن اس مینوں دسنا ضروری نہیں سمجھیا۔ ایہہ تے میں تہاڈے منہ چ سنیا، مینوں تاں پتہ لگا ہے۔ توں میری بہن جا، جا کے ظالم کول میں چوکا چھڑا۔ تینوں میں پیسے دینا، اونوں جا کے رلا لے نال۔ 50,000 تینوں ودھ دینا، اپنا کرایہ شرایہ بھر کے میرا مکان ہے خالی پیا نے، اوتھے آ کے رہائش بنا لو، اپنا سجی کما کے سجا کھاؤ۔ ٹھیک ہے۔ تیرے نال میں چنگا کردا پیا نا، ایہدا مینوں اجر اللہ تعالیٰ دیسی۔ ٹھیک ہے میرا تے بھرا۔ ہنے جا، میں اوہدا ظلم برداشت نہیں ویکھ سکدا جیہڑا کردا پیا، میتھوں برداشت نہیں ہویا۔ ٹھیک ہے بھائی، مڑ پیسے مینوں آؤ دے او چا۔ ہاں، جلدی آ۔ چا کے ایدے رکھ، ایدے۔ چا کے ایدے، ایدے رکھ چا کے۔ اللہ۔ بس۔ تینوں سٹاں دا ویلا نہیں، ہن تاں بیٹھا اٹھیا، سٹ ایدے اگے۔ میری گل سنو۔ ہاں۔ جیہڑے تساں پیسے دتے ہوئے ہن نا، اچھا۔ او میں تیری سواݨی دے جا کے 5 لکھ منہ دے اُتے مار چھڈیا ہے۔ تے جیڈا توں چنگا بنیا ہے نا، اوڈا توں چنگا ہاں کوئی چھورے، نہ۔ توں گلاں کیویں کردی پئی؟ میں گلاں صحیح کردی پئی ہاں، تینوں شرم نہیں آیا؟ تیرے کول پیسے تینوں کی رب دے چھڈن، تینوں بندے دی عزت قدر دا ہی کوئی نہیں پتا۔ او صبح دا چار اٹاں سٹیاں نو۔ مینوں سارا پتا لگ گیا۔ ہو اس دے لائق دے۔ مینوں سارا پتا لگ گیا۔ جیہڑے توں میرے گھر والے نوں مریندا رہیا تے اس کولوں دھپ تے ذلیل اونوں کردا بیٹھا ہے۔ تینوں شرم کوئی نہیں آندا؟ اگر ایہہ حرکت تیرے نال کوئی کرے تے تینوں چنگا لگ سی گیا؟ تو تساں پیسے لے نا، کوئی اللہ واسطے نہیں کیتا۔ پیسے تہاڈے، اساں تہاڈے منہ دے اُتے مار چھڈے نو۔ اچھا۔ سمجھ آئی ہے نا؟ تے اسی تہاڈے کول، تہاڈے رنگے گھٹیا انسان کول رہنا نہیں ہے۔ سمجھ آئی ہے؟ چلو، تاں میں ہن پتہ کر لینا، تساں کتنے پیسے دتے نے یا کتنے تساں لے نو۔ اسی تہاڈے طرح نہیں ہے۔ اسی جیہڑی گل کریے نا، اسی سچی تے پکی پیڈی کریندے۔ چلو ٹھیک ہے۔ اسی تہاڈے وانگ نہیں ہے۔ لگ جاسی پتہ۔ ہاں، چلیے، توں کپڑے شپڑے اپنے چاویے تے چلیے۔ کوئی سوانی آ۔ ایہہ کدوں، اینوں تاں غریب آہندا ہی کوئی نہیں، ایہہ غریب ہے۔ ایندی پنج ہتھ لمبی زبان آ۔ کی خیر ہے، کی گلاں کردے پئے؟ او دے گیا پیسے، او بہوں لدھی تے بہوں گندی سوانی آ۔ او اوتھے مینوں سوانی مراد آکھ کے آ گیا، آ بھئی اسی تیری سوانی نوں پیسے دے آئے آں۔ ہاں، مینوں دے چھڈے نے پیسے۔ لتھے مگروں، شکر ہے میرے سر دی پیڑ لتھی تے پورا 5 لکھ دے گئے۔ کوئی ہور روک ڈھیل لیساں، جے نہ لتھا تے میں آپ کر لیساں۔ توں ٹینشن کوئی نہ لو۔ ساڈی تاں زندگی پوری جان کوئی نہ چھٹنی۔ حالا ٹھیک ہے؟ ٹھیک، میں اپنی بہن دی انتظار ہے کھلوتا۔ ہاں، میں وی تیرے والے پل آندی پئی ہاں۔ اللہ کیتا تے تیریاں مہربانیاں نال تے تیرے بہوں وڈے احسان نال ساڈی انہاں درندیاں کولوں جان چھٹ گئی۔ انہاں دے پیسے میں انہاں دے منہ دے اُتے مار چھڈے تے اپنے گھر والے نوں لے کے تیرے کول آ گئی ہاں۔ ہلا میری بہن، ہک تے مینوں گل دس۔ ہاں جی۔ میں جیہڑی تیرے گل کیتی ہے، او سچی ہے یا کوڑی ہے؟ کیہڑی بھلا؟ جیہڑا ایہہ تے ظلم کریندا ہے۔ ہاں بھلا، او سچی ہے، ہن تے میں اپنی اکھیں نال ویکھیا ہے۔ تے ایڈے ظالم لوگ ویکھے ودن دنیا تے۔ بہوں زیادہ بھلا۔ تے ظالم وی تاں ودن، لیکن تہاڈے رنگے چنگے وی تے اسے دنیا تے ہی ودن نا، لیکن لبھدے گھٹ ہن۔ نہیں میری بہن، ایہہ چنگا نہیں گننا توں۔ تے ایتھے میں کیتا بھلا، ایہدا اجر مینوں سوہنا رب دیسی۔ ضرور، کیوں نہیں بھلا، او تاں گل انجے ہی ہے۔ بہرحال میری بہن، میری گل سنو، کدی کش ہور تینوں چیز چاہیدی ہووے، توں کسے ظالم دے بوہے تے نہیں جانا۔ توں چپ کر کے آ کے میرا دروازہ کھڑکانا، بھلا ریاض نوں آ چیز چاہیدی۔ نہیں بھلا، تیرے بہوں احسان ہن تے اللہ پاک تینوں بہوں کجھ دیوے تے کدی کسے شے دی کمی نہ آوے۔ میری ایہہ دلوں دعا ہے بھلا۔ تیرے احساناں دی وجہ نال، تیریاں مہربانیاں دی وجہ نال میں اپنے گھر والے دی وی جان چھڑائی ہے تے آپ وی جیندے جہان تے آ گئی ہاں۔ تیرے احساناں نال میں وی جیندے جہان تے آ گئی ہاں۔ تے میں ساری زندگی تیری تابعدار رہساں اپنے بھرا دی، جیویں میرے بھرا مینوں آکھیا میں اونجے کریساں۔ تے ایہہ میرا گھر والا، تینوں کوئی کم ہووے، کوئی کسے مشکل ٹائم which ہوویں، جتھے اسی سوانی مراد کم آویے تیرے، توں بے جھجک۔ میری بہن، میں تاں تے خوش ہاں۔ تینوں 10 لکھ دی لوڑ پوے، کروڑ دی لوڑ پوے نا، توں بوہا میرا کھڑکاونا ہے۔ کسے ظالم کول نوکری نہیں کرنی۔ ہک گل آ گئی، سوہنے رب کول منگنا ہے۔ صبح اٹھی ہونا ہے، اللہ تعالیٰ دی دربار جھک کے نماز پڑھنی۔ اے گونگے نہیں آکھنا نماز پڑھے۔ ضرور۔ اللہ تعالیٰ دی نماز پڑھسو، سوہنا رب العزت آپ خود روزی دیسی۔ ٹھیک ہے؟ ٹھیک ہے میرا بھرا، ہن اسی مڑ جیہڑا تساں مکان دسیا، اسی اسے تے جانے آں۔ توں جا میری بہن۔ ہاں جی۔ میں بچے دے آکھنا، سلنڈر کر لینا، آٹا شاٹا، ہر شے کر تے مکمل سامان دینا۔ ٹھیک۔ اپنا پکا کھا، کسے کوں جھک کے نہیں ملنا۔ ٹھیک ہے میرا بھرا۔ کسے کوں ہتھ نہیں پھیلاونا۔ ٹھیک ہے میرا بھرا۔ جاؤ میری بہن، جاؤ۔ اللہ تعالیٰ تہانوں خوش رکھے۔ ویکھو نا، کسے تے بھلا کرنا، سوہنا رب اللہ تعالیٰ اجر دیسی۔ ویکھو نا، سوانی مراد کیڈے خوش جا رہے۔ تے ویسے وی ہک اجنبی دے سر تے ہتھ رکھنا، اللہ تعالیٰ پتہ کیڈا خوش ہوندا ہے۔